بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، موجودہ چوناں نے ثابت کیتا ہے کہ پاکستانی قوم اپنے مستقبل دا بہترین فیصلہ کرن دی صلاحیت رکھدی ہے۔ ووٹ دی پرچی نے جتھے تبدیلی دی راہ سولی کیتی ہے، اوتھے ہی ایہہ وی دس دتا ہے کہ اسی کوئی غلام قوم نہیں۔ ساڈے فیصلے سوچ سمجھ تے شعور دا نتیجہ نیں۔ کئی واری حکومتاں کرن والیاں نے جو اس قوم نال کیتی، قوم نے اوہدا جواب پرچی اتے مہر لا کے دے دتا ہے۔ ہن دھاندلی دا رولا پان والیاں نوں ایہہ دھاندلی بیلٹ باکس دی بجائے اپنے ماضی وچ لبھنی چاہیدی ہے، جیہدے وچ اوہناں عام آدمی دا جینا حرام کیتی رکھیا۔ ہن ایویں رولا پا کے یا پٹھے سدھے بیان دے کے اوس ووٹر نوں ورغلایا نہیں جا سکدا جنہے اپنا ووٹ تبدیلی دے ناں کر کے سڑے تے بُسے ہوئے ذہناں نوں مسترد کیتا ہے۔ ایہہ وی درست ہے کہ ہالے وی اسمبلی وچ آؤن والیاں دی اک وڈی تعداد اوہناں لوکاں دی ہے جیہڑے لمے عرصے توں اس قوم تے مسلط سن۔ پر اطمینان دی گل ایہہ وے کہ ہن قیادت تبدیل ہو رہی ہے۔ ہن اوہ لوک اگے آ رہے نیں جنہاں دا دعویٰ ہے کہ تبدیلی دا سفر ہمیشہ اتوں شروع ہوندا ہے۔ جے اتے بیٹھا بندہ ایمانداری نال کم کرے گا تے تھلے والیاں نوں کدے وی بے ایمانی دی جرأت نہیں ہووے گی۔ تے جے اتے بیٹھے لوک پہلاں اپنا ڈھڈ بھرن لگن گے تے فیر تھلے والے تاں آپے ہی چور دروازے لبھن گے نا۔ پچھلی حکومت دا حال وی ایہو ہی سی۔ اوہناں جتھے میرٹ دیاں دھجیاں اڈائیاں، اوتھے سسٹم the وی بیڑا غرق کر کے رکھ دتا۔ خاص طور تے پنجاب دی بیوروکریسی وچ جونیئر افسراں نوں جیویں خلاف ضابطہ ترقیاں دتیاں گئیاں، اوہدے نال جیہڑے لائق تے سینئر افسران دا مورال ڈاؤن ہویا، اوہنے قوم دا وڈا نقصان کیتا۔ ایسے طرح بعض خوشامدیاں تے مراسیاں نوں کدی پی ٹی وی دے دتا، کدی لاہور ہائی کونسل تے کدی پنجاب دے انفارمیشن ڈپارٹمنٹ نوں اوہناں دے گنجے سر توں وار دین دی کوشش کیتی گئی۔ اجیہے مراسیاں تے درباریاں نے میرا، تہاڈا تے اس قوم دا سرمایہ جھوکاں دی طرح چوسیا۔ ایہناں گنجیاں فرشتیاں اک واری فیر کاٹھیاں کس لئیاں نیں کہ اوہ آؤن والی حکومت اتے سوار ہو کے اک واری فیر لٹ مار دا اوہ بازار گرم کرن۔ میری ایہہ گل وی یاد رکھنا کہ ہن ایہہ گنجے فرشتے آؤن والی حکومت لئی مشکلات پیدا کرن دی کوشش تے ضرور کرن گے، پر جے حکومت دی بنیاد اصولاں اتے ہوئی تے فیر ایہناں لعنتیاں دے متھے بلکہ ٹنڈاں اتے کالکھ ہی کالکھ ہووے گی۔ جتھوں تیکر میرے صوبے پنجاب دی سرداری دی گل ہے تے یقینی طور تے عمران خان ٹھیک فیصلہ کرے گا، تے جے فیصلہ عبدالعلیم خان دے حق اندر ہویا تے فیر اس فیصلے نوں آؤن والا ویلا درست ثابت کرے گا۔ میں علیم خان نوں ذاتی حوالے نال جاندا ہاں۔ رب نے اوہنوں دوجیاں دے دکھ درد ونڈن دا حوصلہ دتا ہے۔ پنجاب وچ اوہدی پچھان اک سوشل ورکر دی ہے۔ اوہنے ہمیشہ عام آدمی دی بانہہ پھڑی تے عام آدمی دی گل کیتی۔ سیاسی حوالے نال ویکھیے تے ایہہ عبدالعلیم خان ہی ہے جنہے نواز لیگ دے مضبوط قلعے اتے تحریک انصاف دا جھنڈا گڈیا ہے۔ اوہ محنتی تے سیاسی کارکن ہے۔ گلی محلے وچ نظر آؤندا ہے۔ اوہ ڈرائنگ روم دی پالیٹکس the قائل نہیں۔ اوہدی سٹرینتھ عام تے غریب آدمی نال مسلسل رابطہ ہے۔ جے پنجاب دی گدی اوہنوں مل گئی تے فیر اوہ ایہدا مان ہر قیمت تے رکھے گا۔ میں علیم خان توں ایہہ امید وی کرنا ہاں کہ اوہ ایہناں گنجیاں فرشتیاں تے مراسیاں توں لٹ مار دا حساب لین دے نال نال ہر کم میرٹ اتے کرن دی روایت نوں مضبوط بنائے گا۔ پنجاب دی پگ انکھ تے غیرت دی علامت ہے۔ میرے ولوں اپنے پنجاب دے آؤن والے وزیر اعلیٰ نوں رج رج مبارکاں تے دعاواں۔ جیوندے وسدے رہوو۔ اللہ بیلی۔